السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے ہو پنجابی چینل۔ ملک دے حالات دیکھ کے ٹینشن جیہی ہو گئی۔ جدوں ٹینشن ہو جاوے تے میں اودوں چلا جانا واں بابا جی کول، کیونکہ بابا جی فیر کوئی کم دی گل دسدے نیں تے ٹینشن تھوڑی گھٹ ہو جاندی ہے۔ تے میں گیا بابا جی کول، میں کہیا، بابا جی، جو اج کل ملک دے حالات ہوئے نیں، جو ظلم و جبر دا اک بازار گرم ہے، ہاں جی، میں کہیا، جو وی تھوڑی جیہی آواز کڈھدا ہے اس ظلم دے خلاف، اوہنوں چک لیندے نیں، بند کر دیندے نیں، غائب کر دیندے نیں۔ مشوانی دے دو بھرا چک لئے اوہناں نے۔ ہاں جی، وقاص امجد، شریف جیہا آدمی وچارا، اوہنوں وی چک لیا۔ ہور میڈیا دے ایکٹیوسٹ جیہڑے نیں، چکی جاندے نیں، اوہناں دیاں فیملیاں نوں چکی جاندے نیں بابا جی۔ تے عورتاں دا دیکھو کی حال ہے، صنم جاوید، عالیہ حمزہ، اوہناں نوں اذیت دتی جا رہی ہے۔ پولیس دیاں گڈیاں دے وچ اوہناں نوں، تپدیاں گڈیاں چ 8-8 گھنٹے وچ اوہناں نوں جیہڑا نا اوہ بہاندے نیں، نہ ہوا، نہ پانی، نہ کھانا، اذیت دتی جا رہی ہے۔ ایسا ظلم، ایسا جبر کہ دل بڑا اداس ہے بابا جی۔ تے مینوں لگدا ہے کہ ملک کسے ٹھیکیدار نوں دے دتا ایہناں نے۔ بابا جی کہندے، کی مطلب؟ میں کہیا، بابا جی دیکھو، جدوں کہ کسے دا اپنا گھر ہوندا نا، اوہ ایہو جیہی حرکتاں نہیں کردا۔ اپنے گھر والیاں نوں دکھ دینا، اپنے گھر والیاں نوں تکلیف دینی، ہیں جی، کوئی ایہہ گھر دا بندہ تے نہیں کر سکدا۔ تے میرا مطلب ہے کہ کوئی ٹھیکیدار ہے پاکستان دا، ہاں جی، جیہڑا کہ آ گیا ہے کوئی بیرونی بندہ، کیونکہ ٹھیکیدار نال تہانوں پتہ، جے اوہنے سڑک بنانی ہے، جے اوہنے پل بنانا، ہاں، اوہنے آؤ دیکھنا نہ تاؤ، اوہنے جو گندا مٹیریل ہے، جو وی کچھ ہے، جیہدی کسے دی ہٹی ہے اوتھے، اوہ چک کے سٹ دے گا، جو مرضی اوہنوں کرنا پوے۔ ہاں جی، اوہنے اپنے جیہڑا ٹھیکے واسطے نا، اوہ کچھ وی، کوئی وی ظلم کرن نوں تیار ہو جائے گا، کیونکہ اوہنوں پتہ ہے کہ میں ٹھیکہ پورا کرنا، ہاں، مینوں ایہدی مزدوری ملنی ہے تے میں چلے جانا اپنے پنڈ۔ پتہ نہیں کیہڑے پنڈ دا ہوندا، کیہڑے شہر دا ہوندا، کیہڑے ملک دا ہوندا۔ تے مینوں لگدا کوئی ٹھیکیدار ہے۔ بابا جی فرماندے، نہیں، مینوں نہیں لگدا کہ ایہہ ٹھیکیدار ہے۔ بابا جی فرماندے، ایہہ کوئی ہور ہے۔ میں کہیا، بابا جی، ہور کون؟ بابا جی فرماندے نیں کہ ایہہ آپ ہی دیکھ لے توں کون ہے۔ مینا ملک، بریگیڈیئر ہے توں، بریگیڈیئر۔ کرنل جیون شیر جوان۔ ایتھے رکھ۔ میں کہیا، بابا جی، ایہہ تے بریگیڈیئر حنا ملک ہے۔ بابا جی فرماندے، آہو، ایہہ ہے جیہڑا ملک چلا رہیا ہے۔ ہاں۔ بابا جی فرماندے نیں، ایہناں دے ہتھ چ ملک ہے اج کل۔ ہاں، ایہو جیہے بریگیڈیئر جیہڑے نیں نا، اوہ ہر جگہ تھاں تے پھرن ڈئے نیں۔ ہاں، کیونکہ ایہناں نوں پتہ ہے، ایہناں نے جتھے جانا، نچ گا کے، ہاں، سلوٹ ٹھوکنا تے ایہناں نے نکل جانا۔ ہاں، تے مڑ کے ایہناں نوں کون پچھن والا؟ تے عوام جیہڑی ہے روندی پئی ہے۔ تے بابا جی فرماندے کہ بھائی خسریاں دا راج ہے۔ ہاں، حنا ملک جیہڑی نا، میں کہیا، بابا جی، حنا ملک نہیں، بریگیڈیئر حنا ملک۔ بابا فرماندے اوہی، ہاں، بریگیڈیئر حنا ملک جیہڑی ہے نا، بابا جی فرماندے جدوں ایہناں دے ہتھ چ آ جائے نا کنٹرول، تے بس فیر اوہی کچھ ہوندا ہے جو اج ملک دا حال ہو رہیا ہے۔ ہاں جی، بابا جی فرماندے نیں کہ بھئی اوہ سنیا سی کوئی چائنا چونا گئے نیں، اوہ کی لیاندا اوتھوں؟ میں کہیا، بابا جی، اوتھوں کی لیانا ایہناں نے؟ کچھ وی نہیں۔ اگلیاں نے ترانے ترونے سنائے ایہناں نوں تے اوہناں نے ٹور دتا۔ تے بابا جی کہندے نیں، اوہ ہن کی بنے گا؟ میں کہیا، بابا جی، بننا کی ہے؟ I am F والے کہہ رہے نیں کہ بھئی جے تسی اگلی قسط لینی ہے، ہاں جی، تے فیر تہانوں ایہہ ایہہ شرائط نیں، مہنگائی ڈبل کرنی پینی ہے، ٹیکس ودھانے پینے نیں، بجلی، پانی، ہر شے ودھانی پینی ہے تہانوں۔ ہاں جی، تے بابا جی فرماندے تے ودھا دین گے، ایہناں دا کی ہے؟ ایہہ ٹھیکے تے چلا رہے نیں ملک۔ ہاں، ایہہ ایہناں نے ودھا دین۔ میں کہیا، نہیں بابا جی، اوہ وی ہن سوچی پئے نیں، کیونکہ عوام دی ہن کپیسٹی کوئی نہیں رہی۔ اگر ایہناں نے ہن ایہہ سارا کچھ ودھا دتا نا، تے بس سمجھ لو کہ بیڑے غرق ہو جانا نیں، عوام نے سڑکاں تے آنا ہی آنا فیر، کیونکہ بھکھ پے جانی ہے فیر۔ فیر تے کسے دی دال روٹی نہیں چلنی بابا جی۔ ہاں، تے ایہہ ڈردے نیں ہن۔ تے تاں ہن سوچ رہیا بھکاری وی کہ بھئی میری جان چھڑائی جاؤ۔ ہاں جی، تے ہینڈلرز کہندے نیں کہ ساڈی جان تے بہت لمبی پھسی اندر 75 سالاں دی، ایڈی چھیتی نہیں چھٹنی، نہ اسی اپنی چھڈانی، نہ تہاڈی چھڈانی۔ ہاں جی، بابا جی فرماندے نیں، بندہ اوہی ہے بس، اڈیالہ والا مرشد، اوہی سانبھ سکدا ہے، ایہناں دے وسوں کم باہر نکل گیا۔ میں کہیا، بس بابا جی، ہن ایہناں نے جا کے صرف پیریں پینا، اج پے جان، کل پے جان۔ ہاں، ہور تے کچھ نہیں پچھے رہ گیا، کہانی مک گئی ہے۔ باقی ایہہ ظلم و جبر جیہڑا ہو رہیا، ایہہ صرف ایس کر کے کوشش کر رہے نیں کہ اگے ہن بجٹ آن والا۔ ہن بجٹ تے جو مہنگائی ٹٹنی ہے، پہاڑ ٹٹنے نیں مہنگائی دے قوم تے۔ ہاں جی، تے میں کہنا واں کہ ایہناں دی ایسی دی تیسی پھیر کے رکھ دینی ہے عوام نے۔ اوہدا دھیان ہٹان لئی کدی ایہنوں چک، کدی اوہنوں چک، کدی اوہ ظلم کر کر، بربریت کر کے بھئی خاموش کروا دتا جائے۔ ہاں، کہ بھئی جدوں مہنگائی ہووے، بجٹ آوے وی کوئی نہ بولے، سپ سنگھ جائے ساریاں نوں۔ تے بابا جی کہندے، ہن وی تے سپ ای سنگھیا اے۔ میں کہیا، نہیں بابا جی، لوکی بول رہے۔ بابا جی کہندے، بول ای رہے نا، احتجاج تے کوئی نہیں کر رہے۔ اوہناں نوں فرق پیندا احتجاج دا۔ ہاں، کہ بھئی احتجاج نہ کرے کوئی۔ تے میں کہیا، بابا جی، بس جو حال ہون جا رہیا نا، ہن سارا ملک ای باہر اے فیر۔ ہاں، فیر جیہڑا نا فیر نہیں جاندے اندر۔ بابا جی سناندے نیں، بھئی اوہ مائی کی کر رہی اے؟ میں کہیا، بابا جی، مائی نے کی کرنا؟ اوہ اوہی کر رہی اے جو اوہدا کم اے۔ بابا جی کہندے، کی؟ میں کہیا، بابا جی، ٹک ٹاک بنانی، ہاں، یا چار روٹیاں لا لیاں تندور تے، گرم تندوری تپا کے، ہاں، یا جیہڑا نا ظلم کروا لے تے یا ٹک ٹاک بنا لئی، بس ایہی کم اے تے ہور کوئی نہیں۔ تے بابا جی فرماندے، اوہ اک جلسے تے میں سنیا کہ اوہ کوئی رانے نوں کوئی شے دکھا رہی اے۔ کی دکھا رہی اے؟ کیہڑی فلم اوہ رانے نوں دکھا رہی اے؟ میں کہیا، بابا جی، اوہ آپ ای دیکھ لو تسی۔ آپ بھی بے غیرت ہیں اور جو آپ کو ہینڈلر جو یہ کروا رہے ہیں وہ بھی بے غیرت ہیں۔ شرم نہیں ہے کہ ایتھے رکھ ملنگے، ایہہ دکھا رہی اے۔ ہاں، اگلی جتھے کھولدی اگے خان نظر آندا سوشل میڈیا تے، تاں اوہناں نے کہیا کہ بھئی ہن سوشل میڈیا بند کر دیو۔ ہاں، ایہہ وال وول جیہڑی منگواؤ باہروں تے ایہہ لاؤ۔ ہاں جی، تے سیاپا ای مکے سوشل میڈیا دا۔ آپ سوشل میڈیا تے ٹویٹاں کردے پھردے، بےعزتی کرواندے پھردے، انٹرنیشنل بےعزتی کرواندے پھردے آ۔ ہاں، مودی نوں مبارکاں دیندے آ، تھلے تے کمیونٹی نوٹ لگی جاندا وا۔ ہاں، بیڑے ایہناں دے غرق ہوئے پئے نیں بابا جی۔ میں کہیا، بابا جی، ہن آخری خبر سن لوو کہ آخری خبر ایہہ وے کہ اوہ جیہڑی کرکٹ دا جیہڑا حال ہویا وے، حشر ہویا۔ بابے کہندے، ہاں۔ میں کہیا، بابا جی، اوہ اک بندہ، اوہ بہت کوشش کر رہیا سی کسے طرح مینوں ٹیم چ لے لیا جائے۔ ہاں، اوہنے اپنیاں ساریاں آساں امیداں وی شریف خاندان تے لا تیاں کہ بھئی شریف خاندان ای مینوں بچائے گا، شریف خاندان ای مینوں دوبارہ کرکٹ ٹیم دے وچ رکھوائے گا۔ ہاں، لیکن میں کہیا، بابا جی، اوہ باہر ای رہیا تے اوہ ترلے مار رہیا۔ ہن جیویں ٹیم ہاری اے تے کسے نے گلاں گلاں کیتیاں بھئی ٹیم دی فٹنس فٹنس نہیں اے، ہاں، جو کہ ہونی چاہیدی اے۔ تے میں کہیا، بابا جی، ایہہ دگڑ دلہ ننگا ہو کے سامنے آ گیا۔ ایڈا وڈا بے غیرت اے، ایڈا وڈا حرامزادہ اے۔ اوہ بے غیرت آدمی بے شرم ای ہو گیا، کپڑے ای لاہ چھڈے نیں تے۔ ہاں، اوہ کہہ رہیا، دیکھو میں بڑا فٹ ہاں، مینوں ٹیم چ لے لو۔ ایہی اے۔ ہاں، اوہ کامران اکمل دا بھرا، عمر اکمل۔ ہاں، بیڑے غرق ہونے دے۔ بابے فرماندے نیں، اوہ ایہہ تے ایڈا بے شرم آدمی اے۔ ہاں، ایہنوں کوئی کہوے نا، کل تینوں ٹیم چ لے لاں گے، ہاں، توں ڈھوئی وی اپنی دکھا ذرا۔ بابے کہندے، ہنے کچھا لاہ دے گا۔ ہاں جی، میں کہیا، بابا جی، کچھا ای لاہے گا؟ بابے فرماندے، ہاں بھئی، جو کہو کر لے گا۔ ایڈا تے بیڑا غرق ہویا پیا، ننگا ای ہو گیا جدوں بندہ۔ ہاں، بابا جی کہندے بھئی ایہنوں لے لو ٹیم چ۔ میں کہیا، بابا جی، اگے تھوڑے دگڑ دلے نیں۔ بابا جی فرماندے، تاں ای تے کہہ رہیا کتے اینے دگڑ دلے، اوتھے اک ہور سہی۔